ہماری مزید ویڈیوز دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں عبداللہ ربانی آفیشیل یوٹیوب چینل اور بیل آئیکن پریس کرنا مت بھولیں۔ والذین هم لفروجهم حافظون واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے حسب سابق اہل ایمان دیاں جو خوبیاں اور صفات قرآن پاک دے اندر ویسے تو کئی مقامات تے علیحدہ علیحدہ اللہ ذوالجلال نے بیان فرمائیاں نے، اس سورہ مبارکہ دے اور اس قرآن پاک دے 18ویں پارے دے آغاز کم و بیش اللہ نے 7 خوبیاں صفتاں یا نشانیاں کہہ لو اہل ایمان دیاں بیان فرمائیاں نے، جنہ دے متعلق خود رب رحمان فرما رہے نے کہ کسی بندے اندر یہ 7 خوبیاں اگر پیدا ہو جان تے اس خوش نصیب بندے نوں یہ کیا جا سکتا ہے کہ او بندہ کامیاب ہو گیا۔ انہاں چوں ایک صفت اور خوبی دا تذکرہ اللہ دے قرآن نے اس مقام تے فرمایا کہ مومنہ دی خوبی یہ وے کہ اپنیاں شرم گاواں دی حفاظت کر دینے، والذین ہم لفروجہم حافظون، اپنی شرم گاہ دی حفاظت کر دینے، اے مومن دیاں خوبیاں چوں ایک بڑی وڈی خوبی ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے 2 متحارب کہہ لو چیزاں سامنے رکھیاں نے، انسان دی فطرت دے اندر یہ بات شامل ہے جنہوں انسان کیا جاندہ ہے چلدا ہے پھردا ہے اٹھدا ہے بیٹھدا ہے سندا ہے
یہ ساریاں انسان دیاں خوبیاں نے، صفتاں نے۔ اسی طرح انسان نو بھوک بھی لگدی ہے، پیاس بھی لگدی ہے۔ بھوک اور پیاس لگدی ہے تے پھر او دے کول دو چیزاں نے۔ ویسے تے کھان واسطے بے شمار او دے کول دنیا دے اندر چیزاں موجود نے، لیکن خوبی اے وے کہ ہر حال دے اندر حلال استعمال کرنا ہے، حرام استعمال نہیں کرنا۔ کھان نو بڑا کچھ ملدا ہے، ایسیاں چیزاں کہ جیڑیاں حرام کردہ نے، مزیدار بھی ہوندیاں نے، اچھیاں بھی ہوندیاں نے، بہترین بھی سمجھیاں جاندیاں نے، لیکن کھان واسطے حلال دا انتخاب کرنا ہے۔ پین واسطے بہت کچھ ہے، لیکن پین واسطے بھی حلال دا استعمال کرنا ہے۔ اسی طرح انسان دی نفسانی خواہشات اللہ نے لگائی ہے کہ انسان اپنے جسمانی سکون اور لذت حاصل کرنے واسطے اللہ ذوالجلال والاکرام نے خواہشات لگائیاں نے۔ اس خواہش نو اللہ ذوالجلال نے دسیا کہ حرام بھی کئی رستے نے، حرام بھی کئی طریقے نے، لیکن اپنی نفسانی خواہشات نو اور اپنی نفسانی لذت نو بھی مخصوص اللہ ذوالجلال نے کر دیتا ہے کہ حلال رستہ اختیار کرنا ہے۔ اس واسطے اللہ ذوالجلال والاکرام نے ایتھے باقاعدہ اس بات دا تذکرہ فرمایا۔ اللہ ذوالجلال والاکرام پچھلیاں چیزاں نال ملا لو۔ اللہ فرماندے نے قد افلح المؤمنون، مومن کامیاب ہو گئے، فلاح پا گئے۔ کیڑے؟ الذین هم فی صلاتہم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون، اور آگے کیے والذین هم لفروجہم حافظون۔ مومنہ دی نشانی تے خوبی اے وے وہ اپنی شرم گاواں دی حفاظت کر دینے۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں، ساڈی رہنمائی واسطے تے ساڈی بہتری واسطے کائنات دے خالق تے مالک نے کڈے پیارے انداز نہ سانو پیغام حق پہنچایا۔ والذین هم لفروجہم حافظون۔ اچھا ایتھے ہن دیکھن والی شے اے وے کہ نبی پاک علیہ السلام نے قرآن پاک دا دوسرا مقام اس بات دی تائید کر رہا ہے کہ انسان دی نگاہ نہیں پھٹکنی چاہیے دی۔ نگاہ اکھ ویندی ہے، دل جیڑا او دی خواہش دا اظہار کردا ہے۔ گناہ واسطے جس طرح نیکی واسطے کوئی نہ کوئی پلان، کوئی نہ کوئی پروگرام، منصوبہ بندی ہر چنگے مندے کام واسطے کرنی پیندی ہے، اسی طرح اگر کوئی بندہ بے حیائی دا ارتکاب کردا ہے تے ڈائریکٹ بے حیائی نہیں ہوندی، او دا طریقہ اے وے پہلا اکھ ویندی ہے تے دل پھر او دی خواہش دا اظہار کردا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا پھر دل دی خواہش دے بعد پھر جا کے شرم گاہ او دی تصدیق کر دیئے یا او دی تردید تے تکذیب کر دیئے۔ اللہ ذوالجلال والاکرام نے اسے واسطے اہل ایمان نو ایک اور نال آرڈر فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान फरमा दियो कुल्लिल मुमिनीना यग़ुज़्ज़ू मिन अबसारिहिम अखां वेंदियां ने दिल ख्वाहिश दा इजहार करदा तां नबी अलैहिस्सलाम ने फरमाया किसी गैर महरम औरत वाल नजर उठा के तकिया न करो। अगर खुदा न खास्ता पहली नजर पै ही गई है बगैर इरादे दे पहली नजर पै गई है नबी अलैहिस्सलाम ने फरमाया पहली नजर दा गुनाह ने पहली नजर ते माफ है लेकिन दोबारा अपनी नजर उठानी नहीं अपनी नजर नू नीवियां कर लेना ऐ मोमिन दी खूबी है। अल्लाह फरमांदे ने कुल्लिल मुमिनीना यग़ुज़्ज़ू मिन अबसारिहिम व यहफ़ज़ू फ़ुरूजहुम ज़ालिका अज़का लहुम इन्नल्लाह ख़बीरुम बिमा यस्नऊन। सिर्फ मर्दां नू नहीं आखिया नाल ही रब्बुल आलमीन औरतां नू भी मुखातब ने फरमाया वकुल्लिल मुमिनात यग़ुज़्ज़ना मिन अबसारिहिन्ना व यहफ़ज़ना फ़ुरूजहुन्ना वला युबदीना ज़ीनतहुन्ना इल्ला मा ज़हरा मिन्हा वलियज़रिबना बिख़ुमुरिहिन्ना अला जुयूबिहिन्ना वला युबदीना ज़ीनतहुन्ना इल्ला लिबऊलतिहिन्ना औ आबाइहिन्ना औ आबाए बऊलतिहिन्ना औ अबनाइहिन्ना औ अबनाए बऊलतिहिन्ना औ इख़वानिहिन्ना औ बनी इख़वानिहिन्ना। अल्लाह ज़ुल जलाल वल इकराम तफसील बयान फरमा दी है। रब्बुल आलमीन फरमांदे ने पहला मसला समझ लो कुल्लिल मुमिनीन ए दुनिया जहान दे अंदर जिंदगी बसर करने वाले मोमिनों अल्लाह दी वहदानियत दा ऐलान करने वालों आमिना दे लाल अलैहिस्सलाम दी सुन्नत दा इकरार करने वालों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दा आखिरी रसूल मानने वालों जी रब जी की आर्डर है फरमाया कुल्लिल मुमिनीन यग़ुज़्ज़ू मिन अबसारिहिम अपनियां नजरां नू हमेशा नीवियां रखिया दे अपनियां नजरां हमेशा झुका के रखिया दे व यहफ़ज़ू फ़ुरूजहुन्ना ते नाल अपनियां शर्मगावां दी हिफाजत करके रखिया दे ज़ालिका अज़का लहुम इन्नल्लाह ख़बीरुम बिमा यस्नऊन। अल्लाह ज़ुल जलाल वल इकराम जो तुसी करदे हो एक एक गल तो वाकिफ ते खबरदार ने वकुल्लिल मुमिनात यग़ुज़्ज़ना मिन अबसारिहिन सिर्फ मर्दां नू पाबंद नहीं कीता भाई तुसां ही नजरां नीवियां रखनियां ने नाल औरतां नू भी पाबंद कीता। औरत बाजार दे अंदर जाए नंगा सर नंगा मुंह और पूरी तरह बन सवर के और नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जेड़ी औरत बन सवर के खुशबू लगा के बाजार दे अंदर जाए और ओदे कोलों खुशबू उठदी है गैर महरम मर्दां तक पहुंचदी है नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने जिन्नी देर तक ये औरत वापस अपने घर नहीं आएगी जानियां लिखी जाएगी।
کیا صرف مرد کی ذمہ داری ہے کہ مرد اپنی نگاہ نیچی رکھے؟ مرد کی بھی ذمہ داری ہے اپنے اندر غیرت حیا پیدا کرے، لیکن یہ نال نال عورت کی بھی ذمہ داری ہے کہ عورت دا تے مانا ہی پردہ ہے، عورت گھر دے اندر رہ، بے جا بازار دی زینت نہ بنے، اور اگر بڑی مجبوری ہے جانا چاہتی ہے با پردہ ہو کے۔ امام اعلی رحمہ اللہ تعالی تے فرمایا کر دے سر کہ عورت دی چادر تے بھی نظر نہیں پانی چاہیے۔ غیر محرم عورت جا رہی ہے، او دی اوڑھنی، او دا دوپٹہ، او دی چادر، او دا برقع، او دے تے بھی نظر نہیں پانی چاہیے۔ ہن ایک عورت بازار دے اندر چلو پردہ نہیں کیتا یا پردہ کیتا تے ایسا لباس پہنے کہ جیڑا مردہ واسطے مجبوری بن گیا، بڑا شاندار برقع پایا، اعلیٰ قسم دی کڑھائی ہوئی ہے، تکے نال بندہ ویکھن تے مجبور ہو جائے، ایسا لباس عورت نو زیب تن نہیں کرنا چاہیے۔ تو رب العالمین نے مردہ نو بھی پابند فرمایا، عورتہ نو بھی پابند فرمایا، اپنیاں نگاہاں نیچیاں رکھیا کرو۔ یا اللہ اگر نیمی نگاہ کران گے رکھاں گے تے ہوئے گا کی؟ اور میں قرآن دا ایک اور مقام سماعت فرما لو، اللہ ذوالجلال فرماندے نے ان المسلمین والمسلمات، واہ قرآن تیری عظمت تو صدقے جاؤں، ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما۔ اللہ ذوالجلال و کئی خوبیاں بیان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے مسلمان مرد تے مسلمان عورتاں، مومن مرد تے مومنہ عورتاں، اللہ دے فرما بردار مرد تے فرما بردار عورتاں، صدقہ کرنے والے ہائے والصادقین والصادقات، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں، صبر کرنے والے مرد تے صبر کرنے والیاں عورتاں، اللہ تو ڈرنے والے مرد تے اللہ تو ڈرنے والیاں عورتاں، صدقہ کرنے والے مرد تے صدقہ کرنے والیاں عورتاں، روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں، آگے کیے والحافظین فروجہم والحافظات، اپنی عزت دی اپنی شرمگاہ دی حفاظت کرنے والے مرد تے عورتاں، اللہ دا ذکر کثرت نہ کرنے والے مرد تے عورتاں۔ یا اللہ اینے سارے تساں ذکر بیان کیتے نے تے یا اللہ اینا سارے انو لبنا کیے، فرمایا اعد اللہ لہم، دعا کرو اللہ اینا چ سانو بھی شامل فرمان، آمین کہہ دیو۔ اللہ اس صف تے اس لسٹ وچ سانو بھی شامل فرما لا۔ اللہ ذوالجلال فرماندے نے اعد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما،
انہاں واسطے رب العالمین نے بخشش مغفرت اجر عظیم تیار فرما دیتا ہے۔ اوتھے کی آکھیا، اوتھے فرمایا اے میرے محبوب علیہ السلام دے والحافظین فروجہم والحافظات، ایتھے فرمایا والذین ہم لفروجہم حافظون، اڑے اپنی شرمگاواں دی حفاظت کر دینے۔ اور نبی پاک علیہ السلام آپ دا فرمانے گرامی بھی نوٹ فرما لو، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دو چیزاں دی ضمانت تسیں دے دیو، اور وعدہ کرنے والی ہستی او ہے کہ جس جیسا رب نے بنایا ہی کوئی نہیں۔ وعدہ کرنے والی ذات شخصیت اوے کہ جڑے اپنی مرضی نال بول دے ہی نہیں۔ قرآن جنہ دے بارے آندہ ما ینطق عن الہوا ان ہوا الا وحی ذات گرامی فرما رہے ہیں، آپ فرما دے نے دو چیزاں دی ضمانت، ایک روایت دی اندر آؤں ہے 5 چیزاں دی یا 6 چیزاں دی ضمانت۔ ایتھے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا 2 چیزاں دی ضمانت تسیں دے دیو، 2 جبڑیاں دے درمیان کیے 2 جبڑیاں دے درمیان زبان دی ضمانت تسی دے دیو، گارنٹی دے دیو۔ اور تو انہوں پتہ ہے زبان بھی جدو چلن لگ دیئے تے پھر اللہ ماشاءاللہ کون جڑا دے تے کنٹرول کر لے، صرف وہ جنہوں اللہ توفیق عطا فرما دے۔ 2 جبڑیاں دے درمیان زبان اور 2 لتاں دے درمیان شرمگاہ، اے دی ضمانت تسیں دے دیو تے آمنہ دے لال فرما دے نے جنت دی ضمانت میں دے دیاں گا۔ تیری زبان رب دے قرآن دے مطابق بولے، تیری زبان نبی پاک دی سنت دے مطابق بولے، تیری زبان اللہ تو دے رسول دے احکامات دے مطابق استعمال ہوئے، تیری شرمگاہ جدا اللہ نے قرآن اندر ذکر کر کے تے اعلان فرمایا، اللہ فرماندے نے والذین ہم لفروجہم حافظون۔ اسلام ایسا عظیم مذہب اور دین ہے کہ انہیں اپنے منن والیاں نو رہبانیت وال نہیں مائل کیتا کہ سرے تو اپنی خواہشات نو دبا دیو، راہب بن جاؤ، جنگلہ وال نکل جاؤ۔ اسلام دی اجازت نہیں دیندہ۔ ایک ہوئی وجہ کہ ایک دن میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ماں جی عائشہ صدیقہ دے کول آن والے صحابی آئے، پوچھیا ماں جی کولو نبی پاک علیہ السلام دی عبادات کیسیاں سن؟ ماں جی نے بیان فرمایا آپ رات نو نماز پڑھ دے بھی نے، آرام بھی فرماندے نے۔ تفصیلات ماں جی نے بیان فرمایا۔ ہن اے جڑے صحابہ سن آپس بہ کے مشاورت کرن لگے، کہن لگے یار او اللہ دے نبی ہو کے انی لمبی نماز پڑھ دے نے، انی عبادت کر دے نے، تے اسی تے عام لوگ ہاں، تے دا مطلب ہے سانو تے اس مصطفیٰ دی عبادات نالوں ود کے کرنا چاہیے دا۔ ایک کہن لگا آج دے بعد میں ساری رات سونا نہیں، عبادت ہی کردا رہواں گا، ساری رات
میں وعدہ کرنا تواڈے نال بیٹھ کے ساری رات نماز ہی پڑھاں گا، عبادت ہی کردا رہاں گا، سوواں گا نہیں۔ دوسرا کہنے لگا اج دے بعد میں وعدہ کرنا میں ہمیشہ روزہ ہی رکھیا کراں گا، کدی افطار نہیں کراں گا۔ تیسرا کہنے لگا میں تے سرے تو شادی نہیں کرنی۔ شادی بندہ کر لے، کئی مجبوریاں بن جاندیاں نے، لے آنا ہے کما کے، لے آنا ہے بچیاں نو کھوانا ہے، بیوی نو کھوانا ہے، انہاں دیاں ضروریات زندگی نو پورا کرنا ہے۔ لہذا نہ رہے بانس نہ بجے بانسری، نہ بچے ہون گے، نہ شادی ہوئے گی، نہ بیوی ہوئے گی، نہ خاندان ہوئے گا، تے میں بس اللہ اللہ ہی کر دیا زندگی گزار دیاں گا۔ یہ ساریاں گلاں کر کے چلے گا تے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے۔ مومنہ دی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ نے سارا قصہ نبی پاک علیہ السلام دے گوش گزار فرمایا۔ تے میرے آقا علیہ السلام نے بلایا، فرمایا بلاؤ نانو۔ صحابہ نو بلایا گیا، آپ فرماندے نے انجیں دیاں گلاں کیتیاں دے جی اللہ دے پیارے نبی جی، اے آندا میں ساری رات عبادت کراں گا، سوواں گا نہیں، اے آندا میں ہمیشہ روزہ رکھاں گا، افطار نہیں کراں گا، اے نہ کیا میں شادی نہیں کراں گا۔ میرے آقا فرماندے نے میں نبیاں، حضور نالو کسی دی ذات وڈی ہو سکتی؟ پیارے مصطفیٰ نالو کسے بھی مسئلے عبادات دے اندر کو اگے بڑھ سکتا ہے؟ آپ فرماندے نے میں اللہ دا نبی ہو کے رات سونا بھی تے عبادت بھی کرنا وا۔ ایک نمبر دو، میں روزہ رکھنا بھی تے روزہ چھڑنا بھی، نفلی روزہ، فرضی نہیں، نفلی روزہ میں رکھنا بھی تے افطار بھی کر لینا، کدی رکھ لیا کدی نہ رکھیا۔ اور نبی علیہ السلام نے ایک صحابی نو فرمایا سی اگر تم مسلسل زیادہ روزے رکھنا چاہنا ہے، نبی علیہ السلام دس دے رہے اینے رکھ لے، انہیں ہے جی ہور میرے کو طاقت ہے، فرمایا اینے رکھ لے جی ہور میرے کو طاقت ہے۔ آپ نے فرمایا پھر جناب داؤد علیہ السلام جیسا روزہ رکھ لے، او کی ایک دن رکھ لے تے ایک دن چھڑ لے، یعنی سال دے 12 مہینیاں چوں اگر ایک دن رکھے ایک دن چھڑے، ادا مطلب ہے 6 مہینے روزے تے 6 مہینے افطاری ہو گئی۔ پر میں قربان جاواں محبوب تواڈی محبت تو اپنی امت نہ تسا محبت دی انتہا فرما دیتی۔ میرے آقا علیہ السلام فرماندے نے رمضان ختم ہوئے نا تے اگے شوال دے 6 روزے رکھ لو، کنے 6 روزے رکھ لو، تو انو سارے سال دے روزیاں دا اللہ ثواب عطا فرما دے۔ پھر اے دے درمیان اگر کوئی رکھنا چاہتا ہے جمعرات دا روزہ، نبی علیہ السلام سوموار دا روزہ رکھ دے۔ حضور علیہ السلام یعنی امت واسطے نرمی ہی نرمی فرمایا کر دے۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے میں نبی ہو کے رات سونا بھی تے عبادت بھی کرنا، روزہ رکھنا بھی تے روزہ افطار بھی کرنا، میں نبی ہو کے شادیاں بھی کیتیاں نے۔ اسلام رہبانیت دا دس نہیں دیندا کہ گھر بار چھڑ دیو، شادی نہ کرو، بچے نہیں ہون گے تے اپنے آپنوں بالکل دنیا تو الگ تھلگ کر لو، اپنی نفسانی خواہشات نو دبا دیو، ختم۔ اسلام نہیں یہ دی اجازت دیندا سارا کچھ چھڑ چھڑا کے جنگلہ چ بندہ ٹر جائے۔ اے بہادری بہتی ہے یا اے بہادری بہتی ہے کہ بیوی بھی ہوئے، بچے بھی ہون، خاندان ہوئے، برادری ہوئے، رشتہ دار ہون، لین دین ہو، کاروبار ہون، تے پھر بھی بندہ اللہ دی عبادت کرے، اے بہادری بہتی ہے۔ اے بہادری ہے کہ سارا پراسس بھی ہے، بچے بھی نے، بیوی بھی ہے، خاندان بھی ہے، تے پھر بھی وچوں ٹائم کڈ کے نمازاں پڑھ دے،
پھر بھی وچوں ٹائم کڈ کے عبادات کردا، پھر بھی اپنے آپ نو نبی پاک دی سنت دا پابند کردا، اللہ ذل جلال دے قرآن دے احکامات دی پابندی کردا، سال دے بعد روزے رمضان المبارک دے رکھدا، ایدے عزت زیادہ، عظمت زیادہ۔ اسلام پابند نہیں کردا کہ اپنی خواہشات نو بالکل دبا دیو، نہیں، بلکہ اللہ ذل جلال والی کرام نے قرآن پاک دے اندر اس بات دی باقاعدہ اجازت دے دیتی ہے۔ قرآن اعلان کردہ والذین ہم لفروجہم حافظون، اپنی شرمگاہ دی حفاظت کرنی ہے۔ اگلی گل الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین۔ انسان و اللہ نے خواہشات نفسانی لگائیاں نے تے دو رستے نال بیان فرمائے نے کہ مرد اپنی جسمانی تسکین حاصل کرنے واسطے نکاح کرے، بیوی دا انتخاب کرے، یا اسلام نے اجازت دیتی ہے لونڈی تک بھی اپنی نفسانی خواہش پوری کر سکتے ہو۔ اینا دو رستیاں تو علاوہ تیسرا رستہ اسلام وچ موجود نہیں۔ ہن پہلی گل کہ نظر دی حفاظت کرنی ہے، نگاہ نیوی رکھنی ہے۔ جنی بندہ نگاہ نیوی رکھے گا اونا برائیاں کولوں زیادہ بچے گا اور بچن دی کوشش کرے گا۔ بچن واسطے پھر محنت دی ضرورت ہے۔ آج کل سب تو بڑا بے حیائی اور بے شرمی اور بے غیرتی دا اڈا ہر ایک دے ہاتھ وچ موبائل، پوری دنیا دی فحاشی اور بے حیائی موبائل دے اندر ہے۔ اے دیکھو لو بچن دی کوشش۔ اچھا دا مطلب یہ نہیں بھی موبائل چھڑ دیو جی، اگر کسی نو اللہ توفیق عطا فرماندے نے کہ بٹنا والے تے گزارا ہو سکتا بڑی بڑی گل ہے، پر آج کل کتھوں ہون تے جمدے بال بھی ابے نو آندے نے ٹچ موبائل چاہیے تے ابے ہوری بھی لے دیندے نے، پھر لے کے دین دے بعد ابے ہوراں نو اینی توفیق نہیں ہوندی بھی اپنے بیٹے کولوں پوچھن کہ تیرے موبائل اندر ہے کی ہے۔ اینو استعمال کرن واسطے بھی رب دا ڈر دل وچ ہونا ضروری ہے۔ پہلی کوشش تے کرو کہ رات خصوصاً جدو بندہ اکیلا ہوندا ہے کلا بندہ موبائل استعمال نہ کرے، حتی الامکان کوشش کرو۔ شیطان دا اپنا ادو لگاندا ہے جدو انسان تنہا ہوندا ہے اور پھر اودے تے انگل ماری جاؤ تے پتہ نہیں اودے تے کی بکواسات ہوندیاں نے۔ کلیاں بہ کے موبائل استعمال نہ کرو، جدو استعمال کرو جیاں چ بہ کے کرو، کوئی نہ کوئی شرم تے آئے گی، کوئی نہ کوئی حیات پیدا ہوئے گی۔ اس واسطے اللہ ذل جلال والی کرام نے ایک ایک چیز تو ساڈی رہنمائی فرمائی۔ نظر دی حفاظت کرو۔ اچھا عورت تے عورت رہ گئی۔ امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ آپ ایک دفعہ تشریف فرما سن، ایک آدمی آیا، نالو دے ایک نوجوان بڑا خوبصورت بچہ سی۔ امام صاحب رحمت اللہ علیہ فرمان لگے یہ بچہ کون ہے بھائی؟ کہنے لگا جی میرا پانجا ہے۔ امام صاحب فرمان لگے آج دے بعد اس بچے نو میری مجلس وچ لے کے نہ آئی۔ ایک گل تے دوسری گل، اس بچے نو اپنے نال رکھ کے باہر ماں بہتا ٹریا پھریا کر، کسے نو کی پتہ ہے اے بچہ کون ہے، ہو سکتا ہے تیرے بارے لوکاں دے دل وچ غلط فہمیاں پیدا ہو جان۔
حتیٰ کہ نبی پاک علیہ السلام امرد دا لفظ بولیا جاندہ ہے جیڑے بچے نو اجے داڑھی مچھ نہیں آئی، تسی میڈیا ویکھ لو، ایسے بچے بالکل نو عمر اور کم عمر اجے داڑھی مچھ نہیں آئی، او طوفان بدتمیزی بپا ہوندا ہے اور او بے حیائی دے اڈے کھلے نے۔ ساڈی فیس بک تے ساڈے حکمراناں نو بھی چاہیے کہ ایک ایک باقی جن معاملات تے نظر رکھ رہے ہو او دے نال نال اے دے تے نظر رکھو کہ نسل نو دن بدن بے حیائی بے راہ روی دا شکار ہوئی ہے، اور جیڑی قوم بے راہ روی دا شکار ہو جائے، بدماشی تے فحاشی دا شکار ہو جائے، اس قوم تے اللہ دے عذاب نو آن تو دنیا دی کوئی طاقت روک نہیں سکتی۔ اس واسطے ایسے ذرائع جڑے نے انہاں دا سد باب کرنا ضروری ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے والذین هم لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإن غیر ملومین۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے اپنی امت دے لوگاں نو دسو، اپنی عزت دی، اپنی عظمت دی، اپنی شرمگاہ دی حفاظت کرنی ہے۔ اللہ ذوالجلال والاکرام اے دی برکت نال دنیا آخرت دیاں عزتاں تے عظمتاں نال مالا مال فرما دیں گے۔ آؤ ذرا نبی پاک علیہ السلام دا ایک بڑا پیارا فرمان عورتاں واسطے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اذا صلت خمسہ، گل بڑی پیاری ہے بیبیوں بیٹیوں بہنوں، اذا صلت خمسہ وصامت شہرہ وحسنت فرجہ وطاعت بالہ، چار چیزاں نبی پاک نے گنوائیاں نے، کنیاں؟ چار چیزاں۔ اذا صلت خمسہ، جیڑی عورت ایک دن دیاں 5 نمازاں پڑھ دی، نوافل پڑھے، عبادات کرے، اس تو علاوہ بڑی اچھی گل ہے، لیکن فرضی نماز 5 نمازاں اللہ نے فرض کی تھی۔ اذا صلت خمسہ، ایک دن دیاں 5 نمازاں پڑھے، وصامت شہرہ، 1 سال دے بعد رمضان مبارک دے مہینے دے روزے رکھے، وحسنت فرجہ، تے اپنی عزت دی حفاظت کرے، وطاعت بالہ، تے اپنے خاوند دی خدمت گزار بن جا، اپنے خاوند دی تابعدار بن جا۔ اے اللہ دے پیارے نبی جی، اگر ایک عورت مومنہ مسلمان عورت 4 کام کر لے گی، محبوب نتیجہ کی نکلے گا۔ ہن ذرا اندازہ فرماؤ نا، نماز پڑھنا تے ویسے ہی ہر مسلمان تے فرض ہے، روزہ رکھنا بھی ہر مسلمان مرد عورت تے فرض ہے، عزت دی حفاظت تے اپنی عزت تے دنیا دی نظراں دے اندر بندے دا وقار ودہ، خاوند دی تابعداری کرنا، 4 کام کر لے تے کی ہوئے گا؟ آپ فرماندے نے قیامت دے دن اللہ اس عورت واسطے جنت دے 8 دروازے ہی کھول چھڑے گا، جنت دے 8 دروازے اے دے واسطے کھول چھڑے گا۔ اللہ فرمان گے میری بندی جیڑے دروازے ہوں دل کر دائی میرے جنت وچ داخل ہو جا۔ میرے بھائیو، میرے برادر، اپنے آپ نو بچائیے تے صحیح،
اپنے آپ دی حفاظت کریے تے صحیح اللہ ذل جلال. پھر شیطان جڑا ہے وہ اپنا دات اپنے ہتھ کنڈے ہر حال دی اندر استعمال کرن دی کوشش کردا. امام عبید بن عمیر رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے، انتہائی نیک، عبادت گزار، تہجد گزار، اللہ والے. مکہ شہر دے اندر ایک عورت سی بڑی خوبصورت، حسین و جمیل، اور کئیاں نو اپنے حسن تے مان بڑا ہوندا، اس حسن تے فخر تے تکبر. حالہ اے پتہ ہی نہیں جیڑا حسن دے سکدا ہے کھو بھی سکدا ہے، جیڑا حسن عطا کرن تے قادر ہے. معمولی جی بیماری آئی حسن سارا گیا، ایکسیڈنٹ ہو گیا چہرے دا حلیہ بگڑ گیا، خدا نہ خواستہ کوئی امتحان آ گیا، اللہ سانو ساریانو ہر امتحان تو محفوظ فرمائے. مکے دے اندر ایک عورت بڑی حسین و جمیل ایک دن اپنے خامد نو کہن لگی کہ میں ایڈی خوبصورت ہاں کہ مینوں ویکھ کے کوئی بندہ فتنے چو بچ نہیں سکتا، میرے حسن تو متاثر ہر بندہ متاثر ہو سکتا ہے. تے کیا تو سمجھنا کہ مکے چ کوئی ایسا بندہ ہے وے کہ اگر وہ میرا حسن ویکھے تے میرے تو متاثر نہ ہوئے؟ کہنے لگا ہاں ایک بندہ ہے جدا نام عبید بن عمیر ہے رحمت اللہ علیہ، بڑا نیک متقی پرہیزگار ہے، اور تیرے حسن دی کیا اوقات؟ کہنے لگی اگر مینو اجازت دیو، تسی چونکہ میرے شوہر و خامد ہو، اگر تسی مینو اجازت دیو تے میں جا کے عبید بن عمیر نو فتنے اندر مبتلا کرن دی کوشش کراں. کہنے لگا کوئی عرض نہیں، تجربہ کر لے پتہ لگ جاندہ کڈا کو نیک ہے. کئی لوگ اللہ انہاں تے رحم فرمائے لوکاں دیاں نیکیاں تے تقوی آزمان ٹر پیندے نے، ہر حربہ استعمال کیتا جاندہ ہے. ہاں اللہ سانو بڑے چھوٹے سارے فتنیاں تو اپنی رحمت نہ بچا کے رکھے. کہنے لگی تو اڈے بلو اجازت ہے؟ کہنے لگا اجازت. چلی گئی امام صاحب نو جا کے کہنے لگی میں جی تو اڈے کو لوگوں مسئلہ پوچھنا ہے تے ذرا سائڈ تے ہو کہ میں نو مسئلہ دس دیو. ذرا کو علیحدگی دے اندر ہوئے. اس عورت نے اپنے چہرے دا نقاب ہٹایا. امام صاحب فرمان لگے بی بی کی کرن رہی ہیں؟ کہنے لگی مینو ایک گل دسو، ایڈا حسین چہرہ، ایڈا خوبصورت چہرہ، میں حسن و جمال دی ملکہ، میں حسن و جمال دا پیکر ہاں تے میرا دل تواڈے تے آ گیا. امام صاحب فرمان لگے اچھا بی بی گل سن، میرے ایک دو سوالات نے انہاں دا جواب دے دے پھر جویں تو آکھیں گی کر لیں گے. کہنے لگے بی بی گل سن، جے ادھروں موت دا فرشتہ آ جائے تے موت دا فرشتہ تیری جان قبض کرن لگے، روح قبض کرن لگے، تے کیا تو مناسب سمجھیں گی اس حال دے اندر بھی انج دا قدم اٹھائیں
इंज दा कम करे। कहन लगे तौबा तौबा, सवाल ही पैदा नहीं हुंदा। इमाम साहब फरमाते ने अच्छा कबर विच जाए, फरिश्ते तेरे कोलों हिसाबो किताब करन वास्ते आउण, क्या उदों तू ये पसंद करेंगे कि इंज अल्लाह जुल जलाल दी नाफरमानी करें? आंदी है जी अल्लाह दी पनाह, सवाल ही पैदा नहीं हुंदा। इमाम साहब फरमाते ने मैदान हशर दे अंदर जदों नाम अमाल सज्जे या खब्बे हत्थां च ता कीते जाने ने, अगर उस मौके ते तैनू मौका मिले ते क्या ऐसा सोच सकेंगी? आंदी है दुआई खुदा दी, सवाल ही पैदा नहीं हुंदा। इमाम साहब सवाल करते जा रहे ने ते आखिर ते फरमान लगे बीबी जिस रब ने हुसन दिता ही उस रब दे हुक्मां ते चल के ते अपने हुसन दी हिफाजत कर ले। शर्मो हया नाल उठी वापस गई। शौहर कहन लगा सुना, कहन लगी की दसा, बंदा ते होवे इंसान ते होवे जिन्हों रब ने, असी ते डंगरां वाली जिंदगी गुजारन डे आ, अल्लाह दियां नाफरमानियां दी जिंदगी गुजारन डे आ। उस दिन तो लैके अल्लाह जुल जलाल नाल ताल्लुक जोड़िया, नमाज ते रोज़ा ते नबी पाक दे फरामीन दी पाबंदी शुरू की थे। एदा खामद आख्या करदा सी उबैद बिन उमैर दी एक मुलाकात ने मेरी बीवी दी सारी जिंदगी बदल दी है। मेरे भाई मेरे बरादर, इंसान अपनी जिंदगी दे अंदर अल्लाह दे अहकामात नू अगर नाफज कर ला, फिर वाकयातन अल्लाह ते ओदे रसूल दे फरामीन इंसान दी जिंदगी नू बदल दिया करदे ने। मेरे ते तुहाडे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ाते गिरामी, जरा उन्हां नबी दे परवानियां दी जिंदगी दे एक एक लम्हे ते जरा गौर फरमाया। कैसी पाकीज़ा जिंदगी उन्हां लोगां ने गुजारी है, ते आखिर वो भी इंसान ही ने ना। उन्हां इंसानां ने किंज अल्लाह ते ओदे रसूल दे अहकामात दी पाबंदी की ते। हजरत अबू मरसद रजी अल्लाह तआला अन्हो ए नबी पाक अलैहिस्सलाम दा कलमा पढ़िया, मुसलमान हो गया। एक दिन बैठिया बैठिया ना नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने अबू मरसद इस्लाम ले आउण तो पहला की काम शम करदा से, की कारोबार सी? कहन लगा सोनियो की काम होना है? और सड़क ते खलो के लोकां दियां जेबां खाली कर लईयां, और सड़क डक लई ते लोकां दियां जेबां खाली कर लईयां। ऐ ही साडा काम सी, चोरी चकारी करदा ते जिंदगी गुजारदे। नबी अलैहिस्सलाम फरमांदे ने चोरी करदा से ना अगे गुनाह मिलदा सी, हुण साडे आखे करेगा ते सवाब भी लभेगा। बड़े सेहतमंद जने जवान सन। नबी अलैहिस्सलाम फरमांदे ने इंज कर मक्के चला जा, कई मुसलमान माड़े माड़े कमजोर कमजोर काफरां ने कई जगह ते उन्होंने कैद किया, और बेचारे निकलन जोगे नहीं। ए अबू मरसद मक्के जाके चोरी छपी उन्हां कैदियां नू आजाद करके मदीने घल्ली जा, अल्लाह तैनू सवाब अता करी जाएंगे। चले गए, मक्के पहुंचे, सारा दिन रैकी करनी, किथे कोई माड़े को कमजोर लोग उन्होंने कैद किया काफरां ने। रात नू दीवार टपनी, अंदर जाना, उन्हां दियां मुश्कां हाथ पैर खोलने, रस्सियां खोलनियां, उन्होंने दीवार तो बाहर निकालना ते आ मदीने दे रस्ते पा के फिर मक्के शहर दे अंदर आ जाना। एक रात ना लोग बड़े परेशान, कहन लगे और साडे कैदी दिन ब दिन घटते ही जाते ने, कैदी साडे घटते जाते ने, आसमान चुक के लै जाता कि जमीन निगल जाती है, पता नहीं लगता पिया। एक रात चन्न दी रोशनी मक्के दे बाजार दे विचों दी गुजरदे ने पै, एक दरवाजे दी ओट विचों एक औरत खड़ी है, आवाज दे के आंदी है वे तू अबू मरसद है। और ये उनाक नामी औरत
اسلام لے آن تو پہلا جناب ابو مرشد دا میل ملاقات تے تعلق واسطہ بھی ہے سے آندھی ہے وے تو ابو مرشد فرماندے نے ہاں میں ابو مرشد ہاں کہنے لگی ابو مرشد آ میں دروازہ کھولنی آ میرے گھر آ کے رات گزار لے تے ابو مرشد فرماندے نے بی بی تینوں پتہ نہیں میں محمد دا غلام بن گیا صلی اللہ علیہ وسلم کھڑے نے نیویں پائیے اکھ بھی نہیں چک دے آندھیے وے ابو مرشد نظران چوکتے سہی میرے وال ویکھتے سہی کہن لگے بی بی جدوں دا مدینے والی سرکار نوں ویکھیا غیراں وال ویکھنا ہی چھڑ دیتا ہے کہن لگی اچھا یہ گل ہے تے ہن بلیک میل کرن لگی ہے میں پھر رولا پان لگیاں مکے والیو تواڈے قیدی ابو مرشد لے کے جا رہا فرماندے نے جو تیرے کو لو ہندہ کر لے میں محمد دی نافرمانی کر سکدا جو تو کر سکنی ہے کر لے میں رب دے قرآن دی مخالفت نہیں کر سکدا رولا پا دیتا تے کہن لگی وے مکے والیو اے تواڈے قیدیاں نو لے کے جان والا چور لب گیا حضرت مرشد فرماندے نے میں دوڑ لگا دیتی میں اگے اگے مکے والے میرے پیچھے پیچھے میں ایک غار نما جگہ سی پتھر دے نیچے جا کے چھپ گیا کافر میرے پیچھے پیچھے دوڑے آ رہے ہیں تے میں حفاظت کرنے والا بھی کون ہے اللہ ذوالجلال فرماندے نے اس پتھر دے لاگے ایک بدبخت مشرک نے پیشاب کیتا او دیاں چھٹاں تک میرے جسم نو پہنچیاں نے پر میرے والوں رب نے اونا نو انیا ہی کر چھڑیا ہے نکلے مدینہ طیبہ تشریف لے گا میرے پاک پیغمبر علیہ السلام نو جا کے عرض کر دینے محبوب سونے انجائندہ موقع بنیا انجائندہ قصہ پیش آیا تے اے اجازت دیو تے میں اناک نال نکاح کر لوں میرے آقا خاموش نے عرش والے نے قرآن نازل فرمایا زانی مرد زانیاں عورتاں واسطے زانیاں عورتاں زانی مرداں واسطے نے اسلام زانی عورت نال نکاح دی اجازت دیندا اسلام اجازت نہیں دیندا اس واسطے سونےو اللہ ذوالجلال والی کرام فرما رہے ہیں والحافظین فروجہم والحافظات اے میرے محبوب پیغمبر اپنی عزت دی حفاظت کرنے والے مرد تے عورتاں اور یہ تھے فرمایا والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين او خوبی ایک مومن تے ایک مسلمان دے اندر بدرجہ اتم ہونی چاہی دیئے اللہ سانو ساریانو قرآن پاک دے ان آیات نو اپنی زندگی دا مرکز و محور بنان دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين